ایک مدینے دی پاگل مائی جی دا دماغی توازن بگڑ گیا او مسجد نبی دا دروازے کھلو کے نا تے تیرے تے میرے نبی نو اشارے پہ کرے تے مائی کرے ادھر میٹنگ ہو رہی بڑے بڑے ملکان دے وفد آ کے بیٹھے میرے نبی صحابہ نال دیگر ملکان دے وفود نال ملاقات کر رہے تے میٹنگ بڑی اہم تے مائی وڈیری تے پاگل اشارہ پہ کرے میرے نبی اٹھ کے مائی دے کول چلے گئے سارے صحابہ نال مائی ہاتھ پڑھ کے کہہ دیئے میری گل سنے آجے مائی نے پکڑیا تے میرے نبی نو مدینے دی گلی چلے کے پھری جاوے تے گلہ سنائی جاوے نہ مائی چھڑ دیئے تے نہ حضور ہاتھ چھڑاندے نے سارا دن گزر گیا تے مائی چھڑے نہ تے حضور چھڑاندے ہی نہیں شام ہو گئی اندھیرا چھا گیا مائی دیاں گلہ مک گئیاں مائی تھک گئی تے آپ ہی نبی پاک دا ہاتھ چھوڑ کے مائی آپ ہی ٹر پئی تے نبی پاک پکار کے فرمان لگے اماں جی یہ کل بھی گل سنانی ہوئے تے مدینے دی جڑی گلی جو بلاؤ گے محمد اسے گلی چی آ جائے گا کچھ نہ دیاں کوئی نہ سنے انہ دیاں میرا ہی ماہی سن دے میرے نبی نے میرے آقا نے اس مائی نے فرمایا اماں جی کتھے چلے ہو بس اینا ہی فرمایا تے مائی ہوگی شروع مائی کہنے لگی میں سونے کی دسا جدو جوان سے شادی ہوئی مکھی آ گئی ساری زندگی مکے گزاری ہے انہوں سنیا مکے کے جادوگری آ گیا ہے پترہ سنیا ایڈاس مٹھا بول دیں گلہ کی پترہ تو کلمے پڑھا لیں دیں سنیا ایڈا سونا نو بے کے لوگاں دے ایمان بدل جاندے نے کہن لگی سنیا نو بے کے لوگ اپنے ماپے قربان کر دیندے نے پتر قربان کر دیندے نے میں سنیا نو بے کے لوگاں دے ایمان بدل گئے نے میں تے دردی مکہ چھڑ کے ٹر چلی ہوں کدرے متھے نہ لگ جائے ان وڈیری عمرے اپنے پیو دادے دا دین کیویں چھڑ دیواں او دے آنکھ لگ کے اپنے بتاں نو کیویں چھڑ دیواں میں تے مکہ ہی چھڑ کے ٹر چلی ہوں ادھر مائی دا پنڈے آیا نبی کریم دے بوئے چ گٹھڑی دا کے ٹر پئے تے مائی آواز دے کے کہن لگی وے سونیا کہ ذرا ٹھہر جاؤ کسے چنگی ماں دا پتر لگنا ہے کسے چنگے باپ دی اولاد لگنا ہے ذرا جاندی وری ماں دی نصیحت سنی جاؤ مڑ کے فرمایا جی اماں جی کہن لگی میں سونیا اس جادوگر دے متھے نہ لگی اُدھی آنکھیں لگے گدرے اپنے ماپے نہ چھڑ دیویں اپنا دین نہ چھڑ دیویں میرے آقا مسکران دے جا رہے آواز دے کے کہن لگی میں سونیا تے جاندی وار دس جاؤ کدے ملن جی کرے کتھے آواؤ فرمایا اماں جی مکے ہی آ جایا جائے مائی دیاں اکھاں وچ اتھرو نے رو کے کہن لگی میں سونیا جاندی واری دس جاؤ ہندے کون میرے کریم نے مڑ کے فرمایا اماں جدے تو ڈر دیا مکہ چھڑ آئی اسی آئی محمد ہونے اسی آئی محمد ہونے مائی کہن لگی وے سونیا او تو ہیں اکھے اماں جیوں میں ہی ہاں تے مائی تڑپ کے کہنے لگی پھر سونے در مڑ واپس آئی حضور آئے تے مائی کہنے لگی گٹھڑی چوکتا جتھے چلے ہم انہوں نال لے جا میرے آقا نے گٹھڑی اٹھائی تے مائی پیچھے پیچھے تے میرے نبی اگے اگے بڑ مکھے آگے ایڈا سونا بنا کے بھیجیا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا تیری کیا بات ہے سارے بولو یار کملی والے تیری سنیا تے ہے سی پر ویکھ کے کہنے ہیں تیری کیا بات ہے ہن میں اگلی گل سنا لگا اے تے میں گل کیتی لقد جاکم رسول اے او وجہ دے وچ رسولاں ورگا رسول بھی دے ورگا کوئی نہیں ہن اگلی عزیزن علیہ ما انتم اے محفل وچ جڑا او آخر تے آوے ان بیٹھن دی جگہ کتھے ملدی ہے آخر تے نا ادا مطلب جڑا آخر تے آوے دی جگہ بھی آخر تے ہوندی ہے پھر او دی رحمت تو صدقے نہ جائیے آئے اسی ساری امتہ تو آخر چاہ تے جنت چاہ سارے تو پہلے جانا ہے کیونکہ عزیزن علیہ ما عنتم غلامہ دی پریشانی تے کملی والے کو لو دیکھی جاندی نہیں نا کیوں جبانو آزاد دیارے اللہ نے رجا فرمایا ارشاد فرمایا نون والقلم وما
یسترون پروردگار نے قلم نہ فرمایا تقدیران لکھ قلم لوح محفوظ تے تقدیران لکھن لگی کہن لگی یا اللہ کی لکھا اللہ نے فرمایا آدم دی امت دا قانون لکھ کہن لگی یا اللہ قانون کی ہے فرمایا قانون ہے بے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھی عرض کی تھی اگے کی لکھا فرمایا ابراہیم دی امت دا قانون لکھ یا اللہ ایک امت دا قانون کی ہے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھی عرض کی تھی اگے کی لکھا فرمایا داؤد دی امت دا قانون عرض کر دیا اللہ انہاں دا قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا فرمایا موسیٰ دی امت دا قانون لکھ عرض کر دیے قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا فرمایا عیسیٰ دی امت دا قانون لکھ یا اللہ قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا فرمایا آخری نبی محمد دی امت دا قانون لکھ قلم نے پوچھے انہیں کی لکھنا ہے آپ ہی لکھن لگی اللہ نے فرمایا قلم ٹھہر جا کی لکھن لگی ہیں کہن لگی یا اللہ آخری امت آ گئی ہے قانون بدلتا ہی نہیں میں پرانے لکھن لگی ہاں اللہ فرمایا قلم ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار ہے رب بخشنا فرمایا لکھ امت مذنبۃ ورب الغفور لکھ امت گناہگار ہے تے رب بخشنہار ہے یا نبی یا نبی امت گناہگار تے رب بخشنہار مائی کہندی وے سونے آپ رک گئے تے مائی قریب آ کے کہندی تو ایڈا سونا ہے تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے تے آپ فرماندے نے مائی تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے لکھاں یوسف بول جاؤں تائیوں حضرت یوسف تے زلیخا دی شادی ہوئی نا کہ حضرت یوسف نے آکے زلیخا دے قریب بیٹھنا تو زلیخا اٹھ کے ٹور پینا ایک دن آپ بیٹھے تھے زلیخا اٹھ کے ٹور پہ آپ نے دامن پکڑ کے فرمایا بیٹھنا ذرا میرے قریب بیٹھی تے آپ نے فرمایا جدو تیرا نہیں سا تے خزانے لا کے میرے پیچھے پھر دی رہی تیرا ہو گیا تے ویکھ دی نہیں زلیخا اٹھ کے پھر ٹور پہ تے او تھے جا کے مڑ کے کہندی وے سونیا تینوں کی ویکھاں میں تیرا بناؤن والا ہی ویکھ بیٹھی ہاں ان میں تیرا بناؤن والا تیرے پیچھے ویکھ بیٹھی ہے ایڈا سونا یوسف تے جد حضرت یوسف علیہ السلام نے دل دیتا نا زلیخا نے تے سہیلیاں میں نہ مارے تے جڑیاں ملکہ دیاں سہیلیاں ہون گے کوئی عام عورتاں تے نہیں نہ ہون گے او بھی کوئی امیراں تے وزیراں تے مشیراں دیاں کو بہواں بیٹیاں تے بیویاں ہون گیاں نا کہہ لگیا نہیں تو ملکہ ہو کے غلام نو دل دیتا تے محبوب سونا ہوئے تے ناز تے ہوندا نا تے ملکہ دا تے محبوب ہی جگ چ سونا تے فرمان لگیا چپ کرو نہیں تو میرا یوسف اجے ویکھیا نہیں تے کہن لگیا بھی کھا دے سبحان اللہ ایڈا سونا تے ویکھا نا مفسرین فرماندے نے بہانہ بنایا اونج یوسف نہیں نظر آوندا پردے چ رہندا چلو انج تاں ویکھاں گی ہاں کہ لگی ایڈا سونا تے ویکھا دے فرما دیا تسی فروٹ کھاؤ اب پھل کھاؤ تے میں یوسف لے کے آئی تے جا کے یوسف نے عرض کی تھی ادرا میری سہیلیاں کولو گزریا جی انہاں میں نہ مارے میری ساری تقریر ایک پاسے تے میرا شاہ جی آ جملہ ایک پاسے میرے بابا جی تاجدار چورہ شریف ایک دن فرمان لگے آپ فرمان دے پتر جب تک عشق وچ کوئی یار دا مینا نہ مارے اس دن تک عشق مکمل ہی نہیں ہوندا فرمان دے عشق مکمل اس دن ہوندا جس دن کوئی یار دا مینا مارے اس دن عشق مکمل ہوندا ہے سہیلیاں مینا مارے آتے زلیخا تو برداشت نہ ہویا فرمایا اج میں تانوں اپنا محبوب وکھائی نہ دیواں تے آ کے کہن لگیاں ادرا میری سہیلیاں کولوں تے گزریا جے یوسف ٹر پے تے عشق غیرت والا ہوندا جڑا بے غیرت ہوے نا او عشق نہیں ہوندا عشق وچ دل کردا میرے محبوب نو میرے باج کوئی ویکھے
صوفیاء فرماتے ہیں عشق وچ تے اپنے کناں تے غیرت آ جاندی ہے کہ محبوب میرا تے میرے محبوب دی آواز سنن والے کان کون ہوندے نے سبحان اللہ کدے کدے اپنی اکھاں تے غیرت آ جاندی محبوب تے میرا تے اینو ویکھن والیاں اے اکھیاں کون ہوندیاں دل کردا محبوب تے میرے درمیان اکھیاں تے کان بھی نہ ہون کوئی چیز نہ ہوے تے عشق سی نا غیرت والا تے زلیخا آواز دے کے کہندی حضور گزر جائے پر کونڈ سارا نہ چکے آ جائے میاں صاحب فرماتے ہیں کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ تے عشق نہ پچھے ذاتاں رو برو سجن دے بہ کے کر لئیے تو باتاں ان حضرت یوسف تھوڑے جے نقاب سرکار کے گزر گئے تے بیکھن والیاں دا کی حال ہویا پڑھا قرآن اللہ نے فرمایا وَقُطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ اللہ نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھے آؤ انہاں دی انگلیاں کٹ گئی انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ کملی والے آؤ میں تیرے حسن تو قربان جاواں جنہ یوسف دا جمال ویکھے آؤ انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے اچھا بولو بھائی اچھا بولو سارے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول آمین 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 لبیک یا رسول اللہ ایک بڑا زندہ باد زندہ باد ایک بڑا سونا ہوئے نا بڑیر کوٹھے والے ہو کہ لوگ کہندے ماں پتہ کی کہندی میرا چن ورگا اتھے چن ورگا نہیں آپ چن جڑی آج شاہ جی نے تو انہوں شک القمر والی گال سنائی نا اتھے حسن وے کے انگلیاں دے ٹکڑے ہوئے اتھے انگلی اٹھی تے انگلی دا حسن وے کے چن دے ٹکڑے ہو گئے عاشق بول کے کہندہ حسن یوسف بیخ کے ایک زلیخا بھول گئی پر کملی والیا تیرے تے اے ساری دنیا ڈل گئی حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچ خوبہ ہمدارن تو تنہا داری اے ویڑے اللہ کرے انجی سلامت اما حلیمہ دے ویڑے دے صدقہ رہن انجی روشن تے آباد رہن بھائی سمیع اللہ مبارک بعد دے مستحق بھی ہو 1,24,000 نبی آئے ہر نبی دا ملاد تے ہر نبی دا ذکر میرے نبی سنایا جدو آئینا واری کملی والدی تے اللہ فرمائے وخاتم النبیین فرما سونیا تو نبیاں دا خاتم بھی ہے تے خاتم بھی ہے آخری نبی میرے نبی نو خیال آیا سارے نبیاں دے ذکر تے ملاد میں سنا چلیا تے میرے بات تے نبی کوئی نہیں تے میرے ملاد تے میرے ذکر کون سنائے گا اللہ فرما سونیا تو سارے نبیاں دے ذکر تے ملاد سنا جا کی ہویا جے تیرے بعد نبی کوئی نہیں میں تینوں نوکریاں جدے دے دے مانگا جے گلی گلی تیرے ملاد نہ ہو جان تو میں محمد رب کون آکھے گا اسی الحمدللہ بے شک ورفانا لکا ذکرہ کا حسایا تجھ پر ہے ذکر اونچا ہے تیرا بول ہے والا تیرا اسی کڈے خوش نصیبہ رب نے ساڑی ملاد منامن دی ڈیوٹی لگائی تو کئی بیلی پوچھ دے کتھے لکھے ہے نا کیونکہ پڑھ دے نہیں نا سبحان اللہ پڑھن تے لب جاوے کتھے لکھے جب میں سچی دسیو پڑھے لکھے بڑیر کوٹھے والے ہو جی جی شاہ جی ساڑی ڈیوٹی ہے نا پھر دس کے جائیے کتھے لکھے سبحان اللہ آج کو پوچھے نا ملاد کتھے لکھے تے انہوں میری دلیل سنا دینا ویسے تے دلائل الحمدللہ ڈھیر لگا دے ماں کریم دے جوڑے اندر صدقہ میں قرآن تے حدیث دے اے مافت جڑا بندہ آخر تے آ جائے انہوں جگہ کتھے مل دی
بولو سارے بولو, سب نو پتا ہے بھائی آخر تے جگہ ملے گی نا. اصول کہ جڑا مافت آخر تے آبے نو جگہ بھی آخر تے مل دی. تے تیرا نبی دا ملاد بناون نو جی نہیں کردا, آیا تو ساری امتاں تو بعد چیں تے جنت تے تو سارے تو پہلے جانا ہے. تے اجے بھی تو پوچھنا نبی دا ملاد مناونا کتے دیکھے. او نبی تے ہر سال امتی امتی آکھے تے امتی نو حیا نہیں ہوندی. او پوچھدا نبی دا ملاد مناونا کتے لکھے ہے, کتے لکھے ہے نبی دا ملاد. بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن, مچھلیاں مچھیرے سن. اللہ فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنی, چھٹی کرنی. مسلمانوں نو اللہ نے جمعہ دا دن دیتا ہے, یہودیاں نو ہفتہ تے عیسائیاں نو اتوار. اللہ نے یہودیاں نو فرمایا ہفتے نو تساں چھٹی تے ادب کرنا ہے. ادھر مچھلیاں نو حکم دیتا تساں دریا چ جانا بھی ہفتے والے دن. اتھے مفتی احمد یار خنیمی گجراتی ایک بڑی محبت دی گل لکھی. آپ فرما دے او جڑی مچھلی دے پیٹ چ 40 دن اللہ دا نبی یونس رہیا نا, ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرنا ہوندیاں سن. اللہ فرمایا انہاں نو نہیں پھڑنا, اے زیارت لئی ہوندیاں نے. اسی ایویں نہیں مڈیر شریف جاندے, ایویں نہیں چورا شریف جاندے, ایویں نہیں داتا صاحب تے بابے فرید کول جاندے. سانو پتہ ہے بچدا وہی ہے جڑا زیارت لئی جاندا ہے. زیارت والے نہیں پھڑے جاندے بھائی, زیارت والے نہیں پھڑے جاندے. دلیل دیواں, سبحان اللہ. بولو نہ بولو تقریر میں کاری جانی. سبحان اللہ. انج سبحان اللہ بول دے جنہ لنگر پہلے کھا لیا ہوئے. میں تے تانوں پوچھ کے دیتا ہوں, آکھیا جی ہے ماشاءاللہ. ہن بولو بھی سبحان اللہ. جدا کھائیے او دا گائیے جڑا حضور دے لنگر دے پالدا اونچا بولے سبحان اللہ. یا اللہ جڑا اونچا سبحان اللہ بولے وہ اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. ہن جڑا اس تو اونچا بولے تے ہاتھ چک کے بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. جڑا اس تو اونچا بولے او دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے. سبحان اللہ. پتہ لگے پورے علاقے نو مڈیر کوٹھے اج نبی پاک دا میلاد پیا ہوندا ہے. اللہ دے نبی حود علیہ السلام دی قوم تے عذاب ہونا سی, آندھی تے طوفان دا عذاب. تے نبی نے عرض کی تھی آ جڑے تھوڑے جے میں بنائے نے انہاں دا کی بنے گا. اللہ فرمایا انہاں نو کھڑا کرو, اس طرح کر کے نا انہاں دے ارد گرد ایک قطار تے لائن تے دائرہ لگا دو تے انہاں نو کہو کہ باہر نہیں نکلنا. لو جی نبی نے دائرہ لگا دیتا, آندھی آئی, طوفان آیا, کافر ہوا چ اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے. پر وہ جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا, وہ اس طرح کر کے نا اپنے متھے دا پسینہ پہ صاف کر. نہیں سمجھے مڈیر کوٹھے والے, ہوا اتنی تیز ہوا کہ کافر ہوا نال اڑ کے ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے. پر ایڈی تیز ہوا انہاں دے متھے دا پسینہ بھی نہ سکا چکی. جڑے نبی دے دائرے دے وچ کھڑے ایویں نہیں اسی داتا صاحب جاندے, سانوں پتہ ہے بچدا ہوئی جڑے انہاں دے دائرے دے وچ آ جاندا ہے. پتہ ہے کیوں پیران کو جانے کیوں مرید ہونے, مرید دے ارد گرد مرشد اپنی کرم دی نگاہ دا ایک ایسا دائرہ لگا دیندے. مولانا روم فرماندے نے کلا دے ولی سان تے او بکریاں چار دے سان تے جدوں جمعے دا ویلا ہونا سی انہاں پنڈ جمعہ پڑھن جانا تے بکریاں کھڑیاں کر کے نا تے دائرہ لگا دیندے. آپ نے جدوں جمعہ دی نماز پڑھ کے ہونا تے شیر دائرے دے باہر بیٹھا ہوندا سی, او دی جرت نہیں اندر جاوے. نہ بکریاں باہر ہوندیاں تے نہ شیر اندر جاندا ہے. حالانکہ بابا جی صرف لکیر لگا کے جاندے نے. مرشد بھی اپنے مرید ارد گرد اپنے کرم دی لکیر لگا دیندا ہے, دائرہ لگا دیندا ہے. نہ نفس اس دائرے تو باہر انہوں گناہ کرن لے کے جاندا ہے, نہ شیطان اس دائرے دے اندر آ کے گناہ کرا سکتا ہے. اس واسطے مرشد ضروری ہے. جی میں سناتی ہوں. گرامی قدر حضرات, اللہ نے فرمایا مچھلیاں نہیں پکڑنیاں. جدوں یہودی گئے نا دریا تے انیاں مچھلیاں منہ کڈ کے وکھاندیاں, مچھیریاں دا دل ڈول دے نے. انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں. سیانے بیٹھ گئے, سیانے مشورہ دیتا چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے گھراں تک لے جاؤ, اپنے گھراں چ ٹینکیاں بنا لو. ہفتے والے دن مچھلیاں نالیاں دے ذریعے ٹینکیاں چاہاں گے, ٹینکیاں بھر جاواں گے, اتوار نو پکڑ لواں گے. بے اینے ہی اس طرح ہویا, ٹینکیاں ہفتے والے دن بھر گئیاں. یہودی بڑے راضی, ہفتے دا ادب بھی کر لیا, مچھلیاں کٹھیاں بھی کر لیا, اتوار نو پکڑ بھی لواں گے. مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا نا, او جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن, اسے رب دے حکم نہ واپس ٹر پئیاں. وہ ٹینکیاں مڑ خالی ہو گئیاں. اللہ نو جلال آیا نا, میری گل نہیں, میری حکم ادھر لکھی تھی.
اللہ نے فرمایا کونو قردۃ خاسئین، پروردگار نے فرمایا بندر بن جاؤ، یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں، کچھ بندر بن گئے، کچھ سور بن گئے، کچھ خنزیر بن گئے۔ کملی والے دے غلاموں جدو شام نو کم تو گھرے آندے ہو، اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو، نالے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہوں کردا رہا ہوں، میں جوانی چ کیڑے گناہوں پیا کرنا ہوں، میں بڑے پہ جو کیڑے گناہوں پیا کرنا، ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ کہ تیری شکل نہیں بدلی، پھر محمد دا میلاد منایا کر، کیونکہ رب تیرے ول نہیں پیا ویکھدا، اے تے یار نو یار دا منہ پیا ماردا۔ بس بیٹے پچھلیاں قوماں ایک گناہ کیتا، مچھلیاں پکڑیاں تے رب نے شکلاں بگاڑ دیتیاں، اتنے دودھ چ پانی کھائی جا رہے، سود کھائی جا رہے، شراباں پیتی جا رہے، جھوٹ بولی جا رہے، پر شکل نہیں بگڑ دی۔ اجے بھی پوچھنا نبی دا میلاد کتھے لکھیا ہے؟ میلاد مناؤ اس نبی دا جڑا تیری تے میری شکل نہیں بگڑ دے رہا، اس نبی دا ذکر کر جڑا ساڑیاں شکلاں نبی نہیں بگڑ دیتا، اے او دی رحمت للعالمین دا حصہ، اے سارا میلاد دا صدقہ۔ میری ملت دے نوجوانوں جدو آئی نا 12 ربیع الاول دی رات، چلیے میلاد والے بیڑے ہون، ہون تقریر میں تواڈے والی سنا دے وا۔ سیدہ آمینہ فرما دیا 4 عورتاں میرے کمرے چ آ گئیوں، میں پوچھنیاں کون ساریاں تو وڈیری کہن لگی آمینہ روئی نہ، میں آدم دی بیوی حوا آئی ہوں، دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا ہوں، تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ہوں، چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ہوں۔ میں پوچھیا نہیں کدھر آیا ہوں، کہن لگیاں مقدرہ دے ناز کرنیاں ہوں، محمدیاں دائیاں بن کے آیاں۔ آپ فرما دیا 4 عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں، خرج منی نور، فرما دیا پھر میں نور نو جنم دیتا ہوں، تے میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا، اے دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا۔ ہاتھ کھڑا کرو بھائی جنہیں میرے نہ رل کے نبی دا میلاد پڑھنا ہے، ہاتھ اونچے رکھے جے میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا۔ مہربانی نیچے کر لو، بس ایک گل سن لو، جے نہیں نہ پڑھنا دل کردا ایک لمحہ اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار، یہ تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے، تے مینوں سچی دسیو آ جڑا تہاڈے تے میرے اندر ایمان دا سویرا ہے، یہ کملی والے دا نہیں تے ہور کدا ہے؟ تے جے اندر بھی سویرا کملی والے دا تے باہر بھی سویرا کملی والے دا، کھڑو پھر ہاتھ کھڑے، آؤ نبی دا میلاد کھڑے کرو بھائی، کھڑے کرو سارے مل کے پڑھیے، آ گیا سونا سویرا، جدے جدے کو لے آیا وہ پڑھے، آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا، کئی آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا، کئی آ گیا سونا سویرا ہو گیا۔ رسول نے فرمایا کہ اگر میں پہاڑاں نو اشارہ کراں تے پہاڑ سونا بن کے محمد دے نال نال ٹریا کرن۔ فرمایا جے تو غریب ہے تے پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر، جس رسول نے ساری زندگی ایک مرتبہ بھی پیٹ بھر کے کھانا نہیں کھادا، ساری زندگی 3 دن لگاتار جس رسول دے گھر چولہا نہیں جلیا۔ اگر تو بادشاہ ہے پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر، جڑا منبر تے بیٹھ کے خدا دے سارے جہانہ تے بادشاہی پہ کردا ہے۔ اور اگر تو فقیر ہے پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر، جس رسول نے فرمایا قیامت نو سارے تو پہلے میں محمد اپنی قبر جو اٹھاں گا، ولا فخرہ مینوں اے تے ناز نہیں، فرمایا قیامت نو سارے نبی میرے جھنڈے دے نیچے ہون گے، ولا فخرہ مینوں اے تے بھی ناز نہیں، فرمایا قیامت نو جنت دا تالا میں کھولاں گا، ولا فخرہ مینوں اے تے بھی ناز نہیں۔ صحابہ پوچھے پھر کملی والے تینوں
نو ناز کا دیتے ہوئے فرمایا الفقر فخری، فرمایا محمد نو اپنی فقیری ہوتے ناز ہے. یہ تو فقیر ہے پھر بھی محمد دی زندگی دا مطالعہ کر. وہ ایک زندگی تے سارے واسطے نمونہ ہے. تائیوں عائشہ صدیقہ فرما دیا کہ میرے حجرے چ بیٹھ کے نبی پاک میرے سامنے بیٹھ کے اپنے جوڑے اپنی نالین اپنی جتی مبارک نو ٹانکے پہ لگا دے تے اما چرخا پہ کت دیاں تے آپ رو رہیاں. نبی کریم فرمایا عائشہ روندی کیوں ہیں؟ عرض کی خدا دے عرشاں دے پرونے جتی مبارک نو ٹانکے آپ کیوں پہ لگا دے ہو؟ فرمایا عائشہ یہ کل کو بادشاہ کہے کہ میں بیٹھ کے تخت اس رسول دی سنت پہ ادا کرنا جڑا منبر تے بیٹھ کے سارے جہان تے بادشاہی کر دے، میں اس رسول دی سنت پہ ادا کرنا تے او سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گنن والا موچی بھی اٹھ کے آکھے میں بھی محمد دی سنت پہ ادا کرنا ہوں. میں تگڑیاں دا بھی رسول ہاں تے فرمایا میں ماڑیاں دا بھی رسول ہاں. آؤ میں آج اس رسول دی زندگی تے حیات طیبہ دے چند گوشے عرض کراں. پڑھیے قرآن. اللہ نے رضا فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون. اللہ نے رضا فرمایا کملی والمنو تیری زندگی دی قسم ہے، کملی والمنو تیری عمر مبارک دی قسم ہے، تیری حیات دی قسم ہے. فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا پروردگار نے قرآن چاہے اپنے یار دی زندگی دا ذکر فرمایا. 1,26,000 نبی آئے، اللہ نے کسے نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی. پر جدو مدنی دی باری آئی اللہ نے رجا فرمایا لعمرک، اللہ نے فرمایا کملی والا منو تیری عمر دی قسم، منو تیری جوانی دی قسم ہے. جیسے بات میں پڑھیا کرنا ہوا کوئی مثل نہ جانی دی، کوئی مثل نہ جانی دی. رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی. اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی. تے کوئی مثل نہ ڈھولن دی، بھائی کوئی مثل نہ ڈھولن دی. اے چپ کر میرے علی ایتھے جانیوں بولن دی. اے چپ کر میرے علی، چپ کر میرے علی ایتھے جانیوں بولن دی. میرا دل کرتا ہے میں تو نبی پاک دی جوانی دا تھوڑا جا ذکر سناواں تاکہ اللہ کرے میری ملت دے نوجوانہ تے حضور دی جوانی دا رنگ چڑھ جاوے. گرامی قدر حضرات ایسی پاکیزہ جوانی میرے نبی دی کہ رب آپ قسم کھاوے ہو دی چڑھ دی جوانی دی. ایسی جوانی نبی کریم علیہ السلام جوان ہوئے نا تے آپ نے دیکھا کہ مکے چ کوئی حکومت نہیں، کوئی قانون نہیں. ایک قانون ہے جس کی لاٹھی اس کی بھینس. یعنی امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے. ابو جال ورگے چودھری غریباں دا استحصال کر دے. نبی کریم علیہ السلام نے مکہ المکرمہ دے اندر ایک سوسائٹی بنائی، ایک ویلفیئر سوسائٹی، نوجوانہ دی ایک انجمن بنا لئی. اس نوجوانہ دی انجمن دا موٹو یہ رکھیا کہ اسی امیراں کولوں غریباں دا حق لے کے تے غریباں نوں واپس کران گے. ایک دن صفا پہاڑی دے چوٹی تے بیٹھ کے نبی پاک نوجوانوں نے بٹھا کے سمجھا رہے کہ سانو مکے چ آ کام کرانے چاہیے نے. اچانک ایک نوجوان پہاڑی دی چوٹی تے آیا تے انہیں چوٹی تے کھلو کے نا تے نیچے مکہ شہر وال ویکھیا تے کعبے وال ویکھ کے کہنے لگا کعبے والیا میں تیرے مکے چ روندا جا رہا ہوں. تے اس مکے شہر چ کسی غریب دی سنن والا کوئی نہیں. اس ماڑے تے غریب دی میرے نبی دے کنا تک آواز پہنچی نا تے نبی کریم قریب آ کے فرمان لگے آ جڑی گل کیتی ذرا دوبارہ کریں. کہنے لگا جی میں تہاڈے نال نہیں، میں کعبے والے نال پیا کردا سا. تے کہنے لگا جی ایتھے غریب دی کون سندا ہے؟ سینے لا کے میرے ماہی نے فرمایا جی کوئی نہ سنے او دی میں ہی سننا. سبحان اللہ. جی دیاں کوئی نہ سنے او دیاں. ایک دن نبی پاک مسجد نبی دے وچ بیٹھے تے ایک پاگل مائی جی دا دماغی توازن بگڑ گیا مدینے دی. او مسجد نبی دے دروازے کھلو کے نا تے نبی پاک نے جی اشارے کرے.
سرکار باہر تشریف لے آئے تے مائی نے نبی پاک دا دامن پکڑ لیا، سارا دن نبی پاک دا انہیں ہاتھ نہیں چھوڑیا، میرے آقا دا ہاتھ پکڑ کے مدینے دی گلیاں چو سارا دن پھر دی رہی تے گلاں سنائی جاوے، پاگل مائی سنائی جاوے تے حضور سنی جا رہے۔ جدو شام ہو گئی تے مدینے دے چوک چو کھلو گئی تے مائی نبی پاک دا ہاتھ نہ چھوڑے، سرکار نے چھوڑایا بھی نہیں، گلاں کری جا رہی، جدو اندھیرا چھا گیا گلاں مک گئیاں، مائی تھک گئی، انہیں نبی پاک دا ہاتھ چھوڑیا تے ٹر پئی، سارے مدینے والے پہ ویکھ دے تے نبی پاک مسکرا کے فرمان لگے اماں جی یہ کل بھی گل سنانی ہوئے تے مدینے دی جڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ آ جائے گا، جدیاں کوئی نہ سنے اودیاں میرا ہی نبی سن دے، یار میرا ہی نبی سن دے۔ کون ہے دیوالی نے اس پینڈو نے فرمایا زندہ میرے آقا نے فرمایا جدیاں کوئی نہ سنے اودیاں میں ہی سننا۔ نوجوانوں سے پینڈو نے نا میرے نبی دے سینے لا کے اپنی کہانی سنائی، میرے نبی نے فرمایا کیوں پیا رونا ہے؟ کہنے لگا جدو میں جوان ہویا میری شادی ہے، اللہ نے مینوں بیٹی عطا کی تھی، میں اپنی بیٹی پالدا رہا، اللہ نے میری اونٹنی نو بچہ عطا کیتا، اپنی بیٹی بھی پالدا رہا، اونٹ دا بچہ بھی پالدا رہا، میرا خیال سی جدو بیٹی جوان ہوے گی اونٹ بھی جوان ہو جائے گا، اونٹ بیچ کے انہاں پیسے نال اپنی بیٹی دی شادی کر دیواں گا، اج بیٹی جوان ہوگی اونٹ بھی جوان ہو گیا، میری بیٹی دی شادی دے دیاڑے آ گئے، اونٹ بیچن واسطے مکے دی منڈی آیا، مکے دا ایک چودھری میرا اونٹ خرید کے لے گیا، انہیں پیسے نہیں دیندا، ادھر بیٹی دی شادی دا دیاڑا آ گیا، بڑے بڑے چودھریاں دی سفارش ڈالی ہیں، او مکے دا چودھری کسی دی مندا ہی نہیں، میرے نبی نے فرمایا چودھری دا نام کی ہے؟ کہنے لگا لوگوں نو ابو الحکم آکھدے نے، میرے آقا نے فرمایا ہوے گا لوگاں دا ابو الحکم، میں محمد انہوں ابو جہل کہنا۔ میرے آقا نے فرمایا ہوتی ابو جہل آ میرے نال تے میں تیرے پیسے لے کے دے، نبی پاک نوجوانوں نے نال لیا، دروازہ کھٹکایا ابو جہل دا، ابو جہل باہر آیا، میرے آقا وال ویکھ کے کہنے لگا محمد کدھر آئے ہو؟ میرے نبی نے بلانا بھی پسند نہیں کیتا، اجے 14 سال دی جوانی میرے نبی سی، نبی پاک نے پینڈو نو اس طرح کر کے کھانڈ دے پیچھو دے سامنے کھڑا کیتا، نبی پاک نے فرمایا ایدہ اونٹ خریدے آئی، میرے وال ویکھا جی، ابو جہل بولیا نہیں، کہنے لگا فرمایا پیسے دیتے نہیں، دینے کے نہیں، تو سی پوچھو گیا سی صاحب ایک ہی ہے، اعلی حضرت دی زبان چکما تے اعلی حضرت فرما دے تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے، کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں۔ اور جنہوں نے بڑا مان سی نا اپنی بولیاں تے جدو آیا نا کملی والا، اللہ فرمایا ہون کوئی بولے، اللہ فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین۔ اللہ فرمایا جے ایڈے ہی سچے ہو تے سارے کٹھے ہو کے کوئی ایک صورت انج دی لیاؤ جڑی بولے تے قرآن دی صورت بنے، کوئی لے آؤ انج دا جڑا میرے یار ورگا بولے، اور جی دی بولی دا قرآن بنی جاوے، فرمایا لے آؤ نہ ہن کوئی یار ورگا، پر میرے نبی سامنے کون بولے؟ حضور نے فرمایا اونٹ خریدی آئی، پیسے دیتے دینے کے نہیں، فرمایا لے آؤ، ابو جہل نے پیسے لے آ کے میرے نبی دی تلی تے رکھے، سرکار نے پیسے پکڑ کے پینڈو دی تلی تے رکھے، وہ نالے پینڈو پیسے لئی جاندہ، نالے مکے دیاں گلیاں جب پڑھدا جاندہ ہے، کہتا حوصلے ماڑیاں دے بداوے پیا، عاجزی تگڑیاں نو سکھاوے پیا، حوصلے ماڑیاں دے بداوے پیا، عاجزی تگڑیاں نو سکھاوے پیا، نیر غاراں چ جا کے وگاوے پیا، جن عرشاں تے رب نے بلاوے کھیا۔ نعرہ تکبیر، ہاتھ اٹھا کے بولے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔
जिंदाबाद जिंदाबाद हौसले माड़ियां दे वधावे पिया ते आजजी तगड़ियां नूं सिखावे पिया।